ضبط بندھن ترٹ گئے. آپ فرمایا ول جے میرے کو تعارف پوچھتے ہوئے تا کیڑے منہ نال کراما میرے کو تا فضا آتا ہے. آپ فرمایا فضا تم ہے؟ انہاں کہ جیا. آپ نے فرمایا الہ العالمین مولا فضا نے ڈٹھا چشم فلک نے ڈٹھا ان پاک بی بی بڑے بازار دمشق دے اندر منہ اسمان دی طرف کرتے عرض کیتا اللہ منگ دی کھڑی ہم لمبی عمر دے ہون عمر ہی تھائیں مکا سجنہ دے اے حال تھی میں تے اساں بہتے جیوں ساکو جیمن دا مزہ کہنا آسی ساکو جیمن دا چس کہنا آسی. اے میرے مصطفیٰ کریم دے گھرانے دوتے قربان تھیمن والی پہلی بی بی آئی جائیں دمشق دی بازار دوتے سر حسین ہوتے اپنی جان دا نظرانہ پیش کر. اہل بیت اطہار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دا اے جڑا ذکر مبارک ہے. حضرت سیدی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے ذات پاک نے فرمایا کہ آقا کریم علیہ السلام دی پاک بارگاہ میں اساں ایک گوش گزار کی تو سے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سارے واسطے میدان قیامت کے اندر پل سرات آسان بن ونجے تو اندے واسطے بہتر تے سونا عمل کیا ہے. تو آقا کریم علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا اگر تساں چاہندے وینا کہ پل سرات تواڈے واسطے آسان بن ونجے اور تساں ثابت قدمی دے نال ایندے تے گزر ونجو تو سرکار دی ذات پاک نے فرمایا دو چیزاں دی ضمانت تساں چلو تواڈے پل ٹپن دی ضمانت میں محمد آپ چلے. سبحان اللہ. صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذات مبارکہ نے آقا سنگھ دی پاک بارگاہ وچ عریضہ پیش کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ دو چیزاں کیا ہیں جنہاں دی اساں ضمانت میں ہوں. تو سرکار دی ذات پاک نے فرمایا دو چیزاں وچوں پہلی چیز ہے نہ میں مصطفیٰ کریم دے اصحاب دا دامن چھوڑا ہے اور دوسری چیز نہ میں محمد مصطفیٰ کریم دی آل دا دامن. سبحان اللہ. اللہ کریم دی ذات پاک نے جماعت اہل سنت کو اعزاز عطا فرمایا اور اللہ کریم دی ذات پاک دا کرم بالائے کرم ہے کہ جتنا بھی جماعت اہل سنت فرد موجود ہو سکیں چاہے وہ شہر چومن چاہے وہ قریہ چومن چاہے وہ دیہات چومن چاہے وہ چولستان چومن چاہے وہ گرستان چومن چاہے محلے بازاراں گلیاں کوچیاں چومن جیڑی جگہ دوتے بھی جماعت اہل سنت فرد آقا کریم دی ذات پاک دے دین اور آقا دی ذات پاک دے پیاری محبت دے نال اپنا رشتہ استوار کریں نا کدا بھی انہاں دے دل دے اندر صحابہ اور اہل بیت کرام دی محبت کو کوئی شخص گھٹا نہیں سکتا. ہمیشہ واسطے وہ دو چیزاں نال اپنے آپ کو وابستہ رکھ سن ایک سائیں دی آل ہو سی اور قیامت تک دی جا میرے محمد دی آل ہو سی. نبی سین دی ذات پاک دا جتنا اصحاب ہومن یا آقا دی ذات پاک دی آل مبارک ہومن اگر کئی شخص نے انہاں دی کوئی عملی تصویر دیکھنا ہوئے نا وہ اللہ دا قرآن چلے گئے. اور اللہ کریم ذات پاک نے ہی وجہ واسطے مقدس کلام قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ تواڈے ہوتے جتنے بھی وڈے ازمائشاں آ ونجن تکلیفاں آ ونجن اور تواڈے ہوتے بہت وڈے مصیبتاں دے پہاڑ آ ونجن مگر اے آقا دی ذات پاک تساں دو چیزاں دا دامن تساں بھی نہیں چھوڑنا. صحابہ کرام نے آقا سے دی پاک بارگاہ وچ عرض کیتا یا رسول اللہ بل اپنی اولاد مبارک واسطے اتنا کچھ تلقین جو فرمائے ہوئے تو انہاں واسطے دو چیزاں کیڑیاں خاص ہیں. آقا دی ذات پاک نے فرمایا بالصبر والصلاۃ میں مصطفیٰ کریم دی آل دی ایک نشانی یہ ہو سی کہ جتنیاں وڈیاں ازمائشاں اور تکلیفاں وچ موجود ہو سی وہ آخری دم تک نہ صبر کو چھوڑے سی تے نہ نماز کو چھوڑے سی. اللہ اکبر. اہل بیت اطہار رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین اور آقا کریم علیہ السلام دے خانوادہ نور دے جتنے چشم و چراغ اور جتنے بھی پاک نفوسن اور جتنے بھی آقا کریم علیہ السلام دے ذات پاک دے گل مبارک دے عظیم پھلن اگر انہاں دی سیرت مبارکہ دا بندہ مطالعہ کرے نا جتنے وڈے یزیدیاں نے ظلم کیتے نا مصطفیٰ کریم دی آل مبارک نے نہ صبر کو چھوڑے نہ نماز کو چھوڑے. اللہ اکبر. تو وہ تاریخ اج بھی رقم ہے اور وہ تاریخ اج بھی شاہد ہے اور تاریخ اج بھی گواہ ہے کہ آقا کریم علیہ السلام دی ذات پاک دے خانوادہ نور مبارک دے وچوں جڑے باقی میدان کربلا تو پاک نفوس تشریف گھنتے ہیں تو انہاں وچوں جڑے سر فہرست مرداں وچ نام آندے وہ سیدنا حضرت علی بن حسین بن علی المرتضیٰ ہے جنہاں کو سیدنا حضرت امام سجاد زین العابدین آکھا ویندے.
اور بیبیاں پاکاں وچوں او سیدہ حضرت بی بی زینب بنت علی المرتضیٰ مشکل کشا شیر خدا تاجدار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ سنگیت پاک دا وجود اقدس ہے. اے پاک دو نفوساں دیاں ذاتاں اے دنیا دے سامنے ایک ایسی کھلی کتاب ہے. انہاں نے جتنی زیادہ تکلیفاں مصیبتاں ازمائشاں دیٹی ہیں انہاں نے اپنی زبان دوتے واہ ویلا نہیں کیتا اور نہ ہی انہاں شکوا کیتے اور نہ ہی اللہ دی ذات پاک دے نال انہاں علابے کیتے حتیٰ کہ سر بامیں جست مبارک تو جدا تھے انہاں اللہ دی پاک بارگاہ دے اندر شکوا نہیں کیتا صبر دا دامن ضرور پکڑے. حضرت سیدنا امام سجاد زین العابدین آپ جلے میدان کربلا تو واپسی دی طرف شام دی طرف آپ دا سفر روانہ تھی دا پی آئی اور آپ کی سفر دے جلے مسافر بن دے پی آئی تا آپ دی آنکھ دے سامنے سر حسین موجود آئی نیزے دی نوک دے ہوتے بابے دا سر موجود آئی. آپ اپنی پھپی جان دی خدمت عرض کریں دے کہ این وقت دساؤ میں کی میں سفر کرا. آپ نے فرمایا تے زمین تے ٹورنا نہیں. آپ نے فرمایا اگر زمین تے دے دا تا پاک نفوس نظر آندر آسمان دے طرف دے دا تا بابے دا سر نظر آندر. دساؤ تا صحیح میں اگر اپنے پیروں کو بچاتے ٹور دا تا دساؤ اپنے قدمہ کو رکھا کیڑی دھرتی دے. آپ نے فرمایا تے ہن زمین دے تے ٹورنے مگر آسمان دی طرف نگاہ بھی کرنی ہے مگر تیرے سامنے پاک نفوس بھی ہیں اور تواڈے سامنے بابے دا سر مبارک بھی ہے. ہن تیں جڈن بھی دیکھنے رب دی تقدیر کو دے. ایک کردار سیدنا حضرت امام سجاد زین العابدین دا ہے. سیدنا حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ سنگیت پاک آپ جلے کی سفر دی طرف روانہ تھی من لگیں تو ابن زیاد نے ون کے دمشق دیاں بازاراں دے اندر پہلے ہو کے مارنے شروع کر دیتے ہیں اور پہلے اطلاعاں پہنچا دیتے ہیں لوگوں ان قریب تاری بازار دے اندر ایک ایسا قافلہ آمن والا ہے جڑا باغی ہے اور جڑا سارے امیر المؤمنین ہزار بار توبہ نقل کفر نہ باشد سارے امیر دے خلاف جائیں بغاوت کیتی ہے اساں انہاں کو ان قریب تارے سامنے پیش کرن والے ہیں. اور جو جلے قافلہ تاری بازار دے اندر پہنچے تو ان وقت تساں انہاں دا استقبال ڈھولا نال کرنے ناچ گانے نال کرنے جھمر تالی نال کرنے. دنیا انتظار ہے چاہیے کہیں دے ہاتھ گھنگروہن وجہ سوں کہیں دے ہاتھ کے اندر ڈالن وجہ سوں کہیں دے ہاتھ کے اندر ڈھولن وجہ سوں مگر جلے بازار دے اندر اس سادات کرام دا لٹا ہویا قافلہ پہنچے تو دنیا انگشت بدن ڈاؤن آئی حیران آئی ہر کوئی ایک بے دے چہرے کو کھڑا دے دائی انہاں کہ یارو کمال ہے تو ساں دے وے باغی ہے ساکو تک کہیں باغ دے چمک دے ہوئے پھول نظر آ دے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت ہاتھ اچھا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ قبلہ شاہ جی. آپ نے فرمایا جڑے لوگ باغی ہوندے انہاں دیاں شکلاں تک کہہ نہیں ہوندے جڑے لوگ باغی ہوندے انہاں دے اے آثار تک کہہ نہیں ہوندے جڑے لوگ باغی ہوندے نا انہاں دے چہرے وچوں نور کہہ نہیں چھلکدا مگر ایک عجیب جہی بات ہے کیتی بغاوتی نے دھڑ کہنی سر پڑھ دے قرآن بدے. عجیب قافلے دے باغی ہیں کہ جنہاں اپنی زبان دیتے قرآن دی تلاوت کو جاری کیتا ہے مگر اتھاں بازار دے اندر جلے ایک قافلہ پہنچے تا کیا دے دن جانا تا بالکل معصوم ہے حتیٰ کہ نفوساں دے اتنے وزن کہنی جتنے زنجیران دے وزن حتیٰ کہ تپ دی دھوپے چلک دی دھوپے سورج انگارے کھڑا وسیں دے کہیں کوئی ترس کہنی آیا کہ سادات کرام دے سر دوتے کوئی کپڑا ہی دے وے کہیں کوئی ترس کہنی آیا کوئی شخص پانی پلاوے مگر صبر لشکر حسین تو صدقے تھی ونیا انہاں جتنے سفر کیتن کہیں یزیدی کو پانی منگا تک نہیں نے. میں تارے کو پوچھتا بلا پانی منگ دے کیوں جڑے مالکی حوض کوثر دے ہوں. اللہ اکبر. آپ جلے این جگہ دوتے پہنچیں تو سب دمشق دی بازار دے اندر ایک کوہرام مچ گئے اور ہر کہیں اپنی اپنی زبان نال ایک نغمے گامنے شروع کر دیتے ہیں. آؤ دیکھو انہاں لوگوں کو جنہاں بغاوت کیتی ہے آج باغی ایک عجیب آگن سیر ہیں پڑھ دے قرآن ودن جانا معصوم ہیں مگر چہرے دے ہوتے ملال تک کہنی چہرے تو نور کھڑا چھلک دے. اے عجیب لوگ ہیں جلے اے ساری آواز پہنچیے لوگاں دے گھراں تک. ایک ایسا گھر ہے جدے گھر دے اندر ایک بزرگہ عورت موجود ہے جلے ان بزرگ عورت تک اطلاع پہنچی ہے وہاں کہ وہاں دیکھوں تا صحیح کی ہو جائیں لوگ ہیں
جلے اے بازار دے اندر پہنچی تا کیا ڈیٹیس کہ معصوم جانا ہیں گچیاں چ رسے مضبوط ہیں چلک دی دھوپے زنجیرہ نال بدھے بدن پیراں وچ بیڑیاں ہیں ہتھاں چ ہاتھ کڑیاں ہیں سر نیزے تے سوار ہیں مگر پڑھ دے ولی قرآن ودے امام سجاد زین العابدین دا چہرہ دیکھ کے آؤ آپ دی خدمت عرض کریں دیئے وہ قیدیوں کیڑے جرم دی قید پہ بھگتے ہیں آپ دی زبان مبارک تو لفظ تا نکلا ہو سی وقت دے بادشاہ سے آج دنیا ساکو قیدی آکے آپ نے فرمایا تو کیا آکھنا چاہنی ہے وہ کہ کتھو دے لٹا ہویا کافلہ ہی وے کیا کیتے وے کہ توڑے نال انہا ظالمہ اے انجام کیتے ہیں ترسینی نے کیتا کہیں توڑے کو پانی تک نہیں پچھا ایک انہوں پانی اساں پلاون واسطے تیار ہیں ایک انہوں پھل کھاؤ اپنے بچوں کو کھواؤ ایک چادرہ ہیں چلک دی دھوپ وچ کھڑے وے سر دو تو چادر تاؤں تے کھڑو سورج انگارے کھڑا وسیں دے مگر قربان تھی ونیا صبر امام سیدنا زین العابدین تو آپ نے فرمایا تائیں کیا سمجھے ماں ان پورے قافلے دا سربراہ میں ہوں اگر سارے قافلے دے سربراہ کو دیکھنا چاہنی ہے او برکا پوش جڑی بی بی بیٹھی ہے ان سارے قافلے دی سربراہ بی بی ہے کیا کچھ کیتے ہوئے کیڑے جرم دی سزا پہ بھگتے ہوئے عجیب قیدی لوگ ہی ہوئے کہ رب دی پاک بارگاہ نے تو کوئی اتنے صبر دے پہاڑ دیتن ایک گنو پانی تا پی گنو ایک گنو چادرہ سیر تے تان گنو ایک گنو پھل فروٹ اپنے بچہ کو کھواؤ بی بی پاکوں نے فرمایا اے دسا تے کو سارے ہوتے ترس کی دعا تے کو سارے تو رحم کی دعا گے اساں بڑے لمبے سفر کی تن کئی سارے ہوتے ترس کرتے سارے کو پانی تک نہیں پچھا تے بازار دے اندر تیرے کو تیوں ترس ہے کہ آج تو پانی پی لیں دی پہنیں کھاون دیا چیزیں ہی دیں دی پہنیں تے سارے سیر دوتے تھپٹے پاون واسطے چادریں ہی دیں دی پہنیں وہاں کہ بی بی اصل دے میں کو نہیں پتا تو ساں کون ہی وے پر تو کو نہیں پتا میں کون بی بی تو ساں میں کو کہنا جان دے ہو سو تے میں تو کو نہیں جان دی اصل دے بی بی وقت ہے ایک وقت آئی میں مدینے رانی دشمنہ دا ویڑا ہوئے تے سجن یاد کرن والا کوئی اپنے گھر کو یاد کرے میرے خیال دے قیامت تو وڈی قیامت تا آئی ویندی دکھاں تو وڈے دکھ تا آئی ویندن جلے لفظ مدینہ آئے سیدہ بی بی پاک قرآن اپنے سینے دوتے صبر دا پاؤ رکھتے فرمایا مدینے کو جان نہیں ہے وہ کہ ڈھے سارا وقت آئی مدینے رہن دی ہم اور مدینے وچ ٹک دی ہم مدینے چ میرا گھر رہی اسا مدینے دے رہائشی ہاسے اسا مدینے دا لنگر کھا دے سے آپ فرمایا مدینے کیڑی جاتے رہنی ہمیں آپ فرمایا ایک گھر رہائی فرمایا کیندہ فرمایا میرے مرشد علی دا گھر لفظ مرشد علی دے گھر دی باری آئی کیا بی بی دے سب تے بندن دی ترٹے پاک بی بی فرمایا بیا کیا آئی فرمایا گھر رہ جے ایک بی بی آئی جیدہ نا فاطمہ تدہرا آئی میرے مصطفیٰ کریم دی چھوٹی لاکھتے چگر آئی نور نظر آئی جگر دا ٹکڑا آئی بی بی ان گھر رہ جے ایک پاک بی بی آئی جیدہ نا زینب آئی بی بی ان گھر دے اندر دو پھول ہن جیدہ نا حسن آئی تے جیدہ نا حسین آئی بی بی ایسا انہا بالاں ویچے کھیدے ہی ہیں انہا بالاں کو کھڑایا ہی ہے انہا بالاں کو پایا ہی ہے انہا بالاں کو بوسو کنار نال اپنی زبانہ کو تر بھی کیتے بی بی ران دی مدینے چاہم بس جلے میرے گھر دے بندے واپس اپنے وطن دی طرف لوٹن لگے تو میں کو مجبور کی تو نے کہ چل اپنے وطن دی طرف واپس ولدے ہیں تو میں ہی گھر دی نکرانی تے باندی تے خدمت گزار ہم میں کو پتا ہے میں یہ بوہا چھوڑ دیتا قیامت تک والی ہو جیاں بوہا ول نہیں ملنا میں در چھوڑ دیتا قیامت تک میں کو والی ہو جیاں در نہیں ملنا مگر کیونکہ وڈیاں دا حکم ہے میں بی بی دی خدمت حاضر تھی ہوں بی بی جان اگر اجازت دو تو میں اپنے وطن واپس ونیا تب پاک بی بی نے ایک جملہ ارشاد فرمایا آپ میں رکیں دے نہیں سے پر تو جو ہے ساری خدمت گزار ایک سادہ آنکھا مننے جے وسیعت کر رہا تھا میں تیرے آنکھنا چاہنی ہے تے ہوں تے عمل کرے وہاں کے وسیعت فرماؤ عمل کرے ساں آپ فرمایا جڈن تیرے ملک کدہ کوئی قیدی آمن خیال کرے آپ فرمایا بی بی میں کو نہیں پتا تو ساں کون
تو کو نہیں پتا میں کون تسا میں کو نہیں جان دے میں تو کو نہیں جان دے مگر ہکا بات ہے بی بی میں اپنی بی دی وصیت تے عمل پئی کرینی ہاں اے پھل گھنو کھاؤ اے چادرہ ہن سیراں تے تان باؤ اے پاک نفوس موجود ہیں بی بی اے پانی ہی وے سا کوئی پتہ ہے تو کو ترے لگی تا کہے نہیں مگر وصیت تے عمل تھی وے تھی پانی تا پیو چا پاک بی بی اور فرمایا تو کوئی بے شے منگنی ہے تو وہی مانگ اگو بی بی ہے کہ جواب نہیں دی ہوا دی بھئی تا کوئی شے دی ضرورت کہنی ہکا ضرورت ہے بی بی مظلوم ہی بے قیدی ہی بے تے مسافر ہی بے مسافران دی دعا اللہ جلدی قبول چا کریں دے ہکا دعا تا مانگ چا نہ کہ کیا فرمایا دعا مانگ اللہ میں کو لمبی عمر دے اتنی لمبی میں کو رب عمر دے بے میں ایک دفعہ مدینے بن کے میں مرشد دا گھر دیکھا مرشد گھر میں سیدنا حضرت بی بی زینب کو دیکھا کہ میری بی بی زینب دا باغ کیمیں پھلے پھولے میں ایک دفعہ بنیا تے پاک حسن کو دیکھا ایک دفعہ بنیا تے پاک حسین کو دیکھا دیکھتے آما تا صحیح میرے مرشد دا گھرانہ کیمیں آباد ہے سیدہ بی بی پاک نے فرمایا جے اگر تین ای ہو کو جو سادے کو دعا مگوئی ایداں والا اپنے سینے دوتے پتھر صبر دا رکھ تیری دعا قبول تھی گئی واقع بی بی دعا قبول کیوں تھائیے آپ نے فرمایا تے کو کیا چاہیتے کہ تے کو حسانی ملے یا تے کو حسین ملے واقع بی بی سون بیٹھیاں حسن کو ظالمہ زہر دیتی ہے پھل مسل تے رکھ چھوڑے حسن کو شہید کر چھوڑے نے سونی بتیاں حسین شہزادہ ہے پاک سون ہے دیکھتا ہم دیدار تا کرما سیدہ بی بی زینب جد رلے کھیل دی ہم دیدار تا کرما آپ نے فرمایا وال نیڑے تھیا جلے پاکیزہ بی بی نیڑے تھئیے پاک بی بی فرمایا خیال کرے احتیاط کرے غیر کھڑن مطن بے پردگی تھی بنجے میرے اندرو جھانک کے دے جلے بی بی اور اپنے برکے دا پردہ ہٹاتے بی بی کو اپنی طرف اندرو جھانک کے کرن دا حکم دیتے جلے پاک بی بی نے اندرو جھانک کے آپ فرمایا سنیان آئی وہاں کے کہنا آپ فرمایا این وقت جیندی تیرے سامنے موجود ہے ایکو زینبہ دینی جڑا سر قرآن کھڑا پڑھ دے ایکو حسین آتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت ضبط بندھن ترٹ گئے آپ فرمایا وال جے میرے کو تعارف پوچھتے ہوئے تا کیڑے مونل کراما میں کو تا فضا آتا ہے آپ فرمایا فضا تم ہے انہا کہ جیا آپ نے فرمایا الہ العالمین مولا فضا نے ڈٹھا چشم فلک نے ڈٹھا ان پاک بی بی بڑے بازار دمشق دے اندر منہ اسمان دی طرف کرتے عرض کیتا اللہ منگ دی کھڑی ہم لمبی عمر دے ہونو عمر ہی تھائیں مکا سجنہ دے اے حال تھی میں تے اساں بہتے جیوں ساکو جیمن دا مزہ کہنا آسی ساکو جیمن دا چس کہنا آسی اے میرے مصطفیٰ کریم دے گھرانے دوتے قربان تھیمن والی پہلی بی بی آئی جائیں دمشق دی بازار دوتے سر حسین ہوتے اپنی جان دا نظرانہ پیش کر سبحان اللہ سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین ہاتھ اٹھا کے لہرا کے آواز بلند مولا حسین کی بارگاہ میں سلام پیش کیجئے گا سلام یا حسین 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 کرچا گھتاگ عزت دو جگہ میں ربت ملے گی سب بلندیاں سکون اور راغتیں زمانہ سارا ٹھہر کر کرے گا تیری چاہتیں تو سارے کام چھوڑ کر بس یہی کام کر یزید کو ناکام کر حسین کو سلام کر سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین یہ عقل کا سوال ہے حسین کس کا لال ہے جو مانے نہ حسین کو اسی کو تو زوال ہے عشق بولتا رہا میرا تو یہ خیال ہے یہ عشق کی نماز ہے چلتی اٹھ قیام کر یزید کو ناکام کر حسین کو سلام کر ہاتھ اٹھا کے پہلے بندے سے لے کر آخری بندے تک دائیں سے لے کر بائیں تک کھڑا ہے
بیٹھے مووی والا ساؤنڈ والا اسٹیج والا سارے ہاتھوں اٹھا کے 11 بنا کے لہرا کے سلام یا حسین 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 نعرہ حیدری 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 تاریخ اسلام سادات کرام دے کہرے کہرے پلکوں خراج تحسین کتنی حد دے پیش کرے دنیا حسین دے صبر کو دیکھے تو دنیا دے صبر معمول دے مطابق غیر معمولی نظر دیں مگر سب تو زیادہ کائنات اگر صبر دی عظیم مثال مل دیں تو او امام سجاد زین العابدین مل دیں گھر رچ موجودن کنڈی کھڑکی ہے باہر نکلن ایک شخص سامنے موجود ہے مجھے چہرے دے ہوتے بک دے آثار ہیں کیا کرنے موقع لنگر کھانا آپ نے اپنے لنگر کھانے دے اندر بلائے لنگر کھانا کھوانا شروع فرمائے لنگر کھا کے دے صاحب فرمائے قیام کرے سے موقع سفر کرنے آپ نے فرمایا سواری ہے پیدل ہے موقع سواری کہنی پیدل آپ نے فرمایا سواری دیواں موقع قبول کرے سے آپ نے فرمایا سرو ننگا ہیں کپڑا دیواں موقع سرو ننگا ہاں کپڑا ہی گھنسا آپ فرمایا پیرو رانا ہے جتی دیواں موقع جتی گھنسا یہ شخص لنگری کھادی بیندے کپڑے پاتی بیندے سادات کرام دے گھر وچو جتیاں ہی پاتے تپتی زمین کو لو بچتے اپنے سفر دی طرف رواں دواں ہے رستے چ پہنچے اندر دے مفتی چوٹ مارے کیا کیتا ہوئے کیا تھے تو لینا اندر دا ضمیر پوچھ دے میرے خالہ دے سنیان کہنی سی آئی پہچان کہنی ہے سی آئی اے واپس دروازے دوتے پہنچے دستک لیتی ہے یہ دستک لیتی ہے سجاد باہر نکلن آپ فرمایا کشے بھائی دی ضرورت ہے آئے ہے آدھے بھائی کشے دی ضرورت کہنی ہے گال پوچھانا ہے آدھے کہیں آپ نے فرمایا بھلا سنیانا ہی وے آئے ہے یہ تیرے آپ نے فرمایا بھلا تو کوئی بھول دے کیا بات ہے واقع میرے خالد ہے تو کو پوری سنیان کہہ لیا ہے آپ نے فرمایا سا کو سنیان تو نہیں پوری واقع ول میرے خیال دے تو سا مکمل پہچانا کہنی آپ فرمایا پہچان پوری ہے تے کو کشے دی ضرورت ہوئے طلب ہوئے مانگ حسین دا پتر تیرے دامن چپا اگر جلدی نہ لا دے میرے خیال دے تو کو سنیان کہہ لیا آپ فرمایا تو پوچھ کیا پوچھنا چاہنے آدھے بھلا میں کو دساؤ میں کون ہوں آپ نے فرمایا بھلا کربلا دا ٹبا بھول دے آئے ہے آدھے وال اے دساؤ اساں توارے نال او کچھ کیتا تساں سالے نال اے کچھ کیتا ایہو کو تو تقابل کرتے دسو چاہ یہ سب کچھ کیا ہے میں قربان تھی ونیا امام سجاد زین العابدین تو آپ نے فرمایا جلے کربلا دا ٹبا ہائی اتھاں تساں سالے میزبان ہاوے اساں توارے مہمان حاصل آج مدینے دی بازار ہے آج اساں توارے میزبان ہے آئے تے تساں ساڈے مہمان ہی وے اتھاں تساں ساڈی مہمانی دا حق ادا کیتے اتھاں اساں تاڈی مہمانی دا حق ادا کیتے فارقیوں کو چھے اتھاں تاڈی تربیت یزید کی تہائی اتھاں ساڈی تربیت حسین ابن علی کی سبحان اللہ سبحان اللہ کیا کہنے ہیں قربان تھی جیتے رہے شاہ سجاد زین العابدین تو حضرات اگر قرآن مجید دی استعینو بالصبر والصلاۃ دی صورت دی عملی تصویر کہیں دیکھنی ہوئے تول او میرے محمد دے گھرانے حسین ابن علی کو چلے گی سبحان اللہ او زینب بنت علی المرتضی کو چلے گے ول او سجاد بن حسین بن علی کو چلے گے ایک قرآن مجید دیا او مثالہ ہیں جڑیاں آج بھی صادق میرے محمد دی آل تے تھی دیا وقت دی نزاکت اتنا کچھ اجازت دیں دی ہے آپ احباب دی خدمت کے اندر مؤدبانہ اپیل گزارش علماء تشریف فرمائیں ثنا خان تشریف فرمائے یہ سلسلہ اگاں چل سی میری کچھ مجبوری
کہ میں اگاں وعدہ کیتا ہویا چلو اون جگہ تک میں پہنچ ویساں آپ احباب خوش دلی نال علماء دے مواعظ حسنہ نال مستفید تھی سو اور حضرات ثنا خان حضرات دے نعتاں کولوں آپ دے دل محظوظ تھی سن آپ اپنی جگہ دے تے تشریف فرما تھی سو آمین و آخر دعوانا ان الحمدللہ رب ماشاءاللہ